والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين ماشاءاللہ. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلی اللہ سارے ساتھی پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلی اللہ پھر بھی کہو ذوق محبت شوق نال صلی اللہ سارے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم. وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة الضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. وقال تعالى في القرآن المجيد في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. وقال رسول الله صلى الله عليه وآله وسلم الحسين مني وأنا من الحسين. اول حمد ثنا الہی جو مالک ہر دا اس دا نام پکارن والا او کس میدان نہیں ہردا. مختصر حمد و ثنا اور مختصر درود و سلام دے بعد دو مختلف مقامات قرآنی اور ایک حدیث پاک تلاوت کرنے کی سعادت حاصل ہوئی ہے. آج کا یہ پروگرام مرکز حیدر رضی اللہ عنہ حدیث مشن مدینہ کالونی کے اندر انعقاد پذیر ہے اور سٹیج تے ساڈے قائدین مشائخ اساتذہ اسلاف اکابرین قائدین علماء تشریف فرما ہیں.
پروگرام دی سب تو بڑی کامیابی یہ ہویا کرتی ہے۔ ماشاءاللہ علاقے دے علماء قائدین تشریف لائے ہیں، کنے نصیبہ والے ہو۔ ہاں جی، اللہ پاک اس مرکز اندر مزید رونقاں تا قیامت جاری و ساری رکھے، آمین۔ گوڈے چھڑ کے کہو ذرا ماشاءاللہ، اے گوڈے چھوڑے چھڑ کے نا جی سیدھے پدرے ہو کے بیٹھو ماشاءاللہ، توجہ نہ۔ اللہ اللہ، حکیم مفتی طیب طاہری صاحب ماشاءاللہ بڑے زندہ دل اور پیارے ویر نے، پائی نے۔ محترم ساکی صاحب، شیخ سلیم الرحمان اللہ زندگی دراز فرمائے، اور حضرت شورا صاحب استاد محترم تشریف فرما ہیں، علامہ صاحب تشریف فرما ہیں، حضرت حکیم شیخ علامہ فاروق حیدر صاحب حافظ اللہ دے نال کئی وایاں نال کئی نسبتاں نال پرانا بھی نہیں ہو سکتا۔ یہ مہکاں تے خوشبوواں جہڑیاں نے نا، جدوں پڑھ لو جویں پڑھ لو جس طرح پڑھ لو تازہ بتازہ ہی نہیں، تازہ بتازہ ہی نہیں۔ اے کئی بندے ساڈے مولویاں تے درساں تے فتوی لا دے استاد جی، وہ کہندے نے کہ جی تسی ایویں حافظ بنائی جاندے ہو، ہر مسیت اندر حفظ دی کلاس لگی پئی ہے، ہر مسیت سویرے اعلان ہوندا ہے جی بچے پڑھن بھیج دیو۔ کی فائدہ چھڑے مڑے حافظ بنان دا، تے جیل دے جیل ہی رہن گے۔ ہاں جی، ترجمہ پڑھانا چاہیے، تفسیر پڑھانی چاہیے۔ ہاں جی، یہ تو حافظ میرے جیل دے جیل، پھر یاد نہیں رکھتے۔ پھر کئی حافظ ویکھنے داڑیاں منڈا کے تے جناب وہ موبائلاں تے فلماں تے وہ نماز ہی نہیں پڑھتے، رمضان دے مہینے تراویحاں دے دن آ جاتے ہیں۔ یہ ہے وہ اس طرح پیارے بھائیو، ترجمہ تفسیر بڑی سعادت کی بات ہے، لیکن قرآن پاک ترجمے نال پڑھو تاوی ماشاءاللہ، اگر بغیر ترجمے دے پڑھو معنی مطلب مقصد توضیح وضاحت شرح تشریح بالحدیث ترجمہ تفسیر نہ بھی آندی ہوئے اویں پڑھی جاؤ تاوی ویسے رحمت و اجر ثواب ہے۔ ایک کو دلیل تے اتفاق تمہید ختم، تقریر شروع۔ بسم اللہ الرحمن الرحیم، الف لام، ایک ہی نے حروف مقطعات نے نا، تے قرآن پاک اندر ایک جگہ تے ہے بھی نہیں۔ ہوں جتھے بھی استاد جی بیٹھے نے الفاظ مقطعات آن گے، اگے استاد نے سانو پڑھایا کہ بیٹا ادھر ترجمہ یہ ہے واللہ عالم مراد ہی، کہ اس کی مراد اللہ بہتر جانتا ہے، نبی بھی جانتا۔ جی نبی نو رب نے دس تو نبی کوئی مسئلہ لکا کے جا سکتے ہیں جی؟ نہ یہ تو ہو ہی نہیں سکتا۔ اللہ تے جب اللہ کے نبی نے بھی یہی فرمایا کہ واللہ عالم، اور آج ہمارے مشائخ اساتذہ وہ بھی ہمیں یہی فرما پڑھا رہے ہیں واللہ عالم، تے تراویح اندر منزل اندر تلاوت اندر مقطعات پڑھے جاتے ہیں، تلاوت کیتی جاتے ہیں، کوئی نہ بولو یار ہیں تینا تو ترجمہ تے دنیا تے رب نے نازل نہیں فرمایا، کسی دسے نہیں ہے، ثواب فائدہ ہے کہ کوئی نہ بولو ہے نا۔ پھر پتہ چل گیا، واضح ہو گیا کہ قرآن ترجمے تفسیر نال پڑھو تاوی ماشاءاللہ، ویسے حفظ کر لو اویں سن لو، تسی نہیں پڑھے ہوئے ویسے ماشاءاللہ قرآن دیاں تلاوتاں نے موبائل اندر ہیں جی، حرم دے بڑے بڑے ماشاءاللہ پیارے پیارے کر قرآن ویسے بھی سنتے رہو، وہ بھی اجر ثواب ہے انشاءاللہ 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 انشاءاللہ۔ اللہ تو جو میرے پاس جڑا مقام قرآنی پڑھے او دا ترجمہ اللہ فرماتے ہیں ولا تقولو، اور نہ تم کہو لمن یقتلو، جو قتل کی جاتے ہیں فی سبیل اللہ میرے راستے میں۔ درس ہے نا، میں کوشش کراں گا کیونکہ اسی خطیب لوگ آزاد ملاشے ہوندے ہیں، عوامی بندے ہوندے ہیں نا، پنڈا شہر پبلک پھرتے پھراندے رہ جانے ہیں، لیکن میں کوشش کراں گا چونکہ اسی شیخ الحدیث تو نہیں، کوئی مفتی یا مناظر تو نہیں نا جی، ساری مجال نہیں ہنسیاں بیٹھی ہوئی ہیں، لیکن کم سے کم کچھ نہ کچھ کوشش میں کاوش کراں گا، اللہ دی منت کر کے اور سماجت کر کے دی رحمت دی بھیک مانگ کے کہ اللہ میرے ایسے الفاظ بخشے، کوئی ایسا شرح صدر فرما دے، اپنا فضل فرما دے، کرم بخشے کہ ایسے الفاظ میری زبان چدا ہون جہدے نال ساڈے سارے دی ہدایت تے نجات دا سبب تے ذریعہ بن جائے، آمین کہہ دیو۔ تو جو فرمائیے جڑی گزارش میں یاد کر رہے ہیں، اللہ فرماتے ہیں ولا تقولو، اور نہ تم کہو لمن یقتلو، واسطے ان لوگوں کو جو قتل کی جاتے ہیں فی سبیل اللہ۔ ایک دفعہ ذرا میرے نال پڑھو گا فی، سارے نہیں بولے فی، میں ملا لینے کو انشاءاللہ، تھوڑی دیر ٹھہرتے جاؤ، ویکھو بندہ کیے اسی سرگو دا سائڈ دے مولوی سٹارٹ ذرا اوکھے ہوندے ہیں تے جدو ہو جائیے نا تو پھر 2 گھنٹے بھی اللہ دے سپرد میں انشاءاللہ انشاءاللہ۔ بولو فی سبیل،
سارے بولو او بھائی تو لے کے او سکوپی والے بزرگ تائیں. اب تسی بھی شاید بولو فی پھر بولو فی چوتھی بار بھی بولو فی پنجویں بار بولو فی. ہائے ہائے اللہ تیرے قرآن کے کیا کہنے. مسئلہ کہلے حدیث دا علامہ احسان علی ظہیر شیخ رحمۃ اللہ علیہ فرمایا کرتے سن کائنات کے لوگوں سن لو ہم میں 1000 خامیاں ہوں گی. قیامت والے دن ہم بھی آئیں گے اور اپنے گناہوں کو اللہ کی رحمت اور توحید کی چادر میں لپیٹ کر آئیں گے اور کہیں گے اللہ گناہ تو بڑے گناہ گار ہیں لیکن تیری قسم تیری ذات کے ساتھ ہم نے دنیا میں شرک کبھی نہیں کیا. شرک کبھی نہیں. اہل حدیث تیرے مسلک کی عصمت کے کیا کہنے ہیں. اج بینر بھی لگے نے تے کندھاں بھی تو جڑی میں گل کیتی وے کو ڈک ڈک کے روک روک کے پیتی جاؤ لئی جاؤ میں نا کناتا نہیں تے روڈ بھی بند ملک پریشان عوام آوازار. کی یہ سبیل حسین کی یہ اور بولو یار سبیل علی اصغر سبیل حسین اللہ لڑان نہیں آیا کسی تے اٹیک نہیں ہے. ہاتھ بند کے حیدر عرض کر دے جی مسلک منج دی گل نہیں ہے تو پھر فائدہ ہی کوئی نہیں ہے. مرکز حیدر اندر علامہ فاروق حیدر تے میرے مشائخ بیٹھے نے تے سرفراز حیدر گزارشات عرض کر رہا ہے بھائی جان تو آنے سبیل حسین تو لکھانے اعلان کرانے بینر او پانی دیاں ٹیکیاں دوتے سبیل علی اصغر میں تیری گل من لیندہ میرے سامنے رب دا قرآن میرے سامنے رب دا قرآن کی کہندہ ہے فی سبیل او بولو یار فی سبیل اللہ فی سبیل اللہ فی سبیل اللہ. اے تے ان پڑھ تو ان پڑھ بینڈو بندہ بھی کوئی شاید دے تو اندے فی سبیل اللہ فی سبیل اللہ اللہ. اے تے بیبیاں تے مائیاں پہنا بھی ان پڑھ تو فی سبیل اللہ یعنی مسجد فی سبیل اللہ مدرسہ فی سبیل اللہ افطاری فی سبیل اللہ اے میں جناب خرچ خرجا فی سبیل اللہ. اور بھائیو سبیل اللہ دے نا دی ہوندی ہے. بولو سبیل کے دے نا دی ہوندی ہے فی سبیل اللہ. سبیل اللہ دی ہے فی سبیل اللہ سبیل اللہ دی ہے. اور دوجی گزارش عرض کر دیں ہاں بول دے نہیں. قرآن شمشاد سلفی اللہ درجے بلند فرمائے اللہ اکبر. ایک دفعہ شیر پنجاب بولنا مزور صاحب میں بھی نال سا او چشتیاں چولستان اس سائڈ تے بولن وا چیمہ صاحب ہی سن 3-4 دن دورہ سی پروگرامہ تے وہ ایک جگہ تے مینوں یاد اللہ غریب کی رحمت فرمائے فرمان لگے ارے بولو او بھابیو بولو. او 2-3 دفعہ کیا وہ پنڈ دے لوگ سن ذرا اردو دی کیا کہیے کہ اگر اب کہ اب اللہ نہ بولے تو بس میں تو بس جانے لگا. پھر یہ جانے یہ شیر ببر شیر بڑے بڑے بابا یہی آپ کو بلائیں گے بس کیا کہ یہ بولو. پھر وہ کہنے لگے پیار نال او اللہ تمہیں ہدایت دے وہابیو بولو اللہ اس گل طرح ذرا پیار نال بولو ہاں کہو سبحان اللہ. اچھا پھر کی آتے ہیں استاد جی اے جڑے وہابی نے نا یہ شہیداں نوں نہیں مندے. کنہاں نوں نہیں مندے ولیاں تے اماماں تے شہیداں نوں نہیں مندے. بھی کیویں نہیں مندے وہ اگلی گل بھی تے سمجھا بھی کیویں نہیں مندے. آخر جی ایویں نہیں مندے کہ اسی پکار دیاں پنگوڑے دا واسطہ دینے قاسم دے سیریاں دا واسطہ دینے جناب علی پاک نو مدد واسطے پکار دیاں جناب حسین ابن علی رضی اللہ عنہ نو پکار دیاں جی اسی انہاں دا واسطہ وسیلہ سبیلہ تفیل تے انہاں دے ذریعے منگ دیاں تے او جڑے شہید تے امام تے شہیداں نو اسی پکار دیاں نا او ساڈیاں سن دے نے پکاراں. بھئی کیویں سن دے نے آ کے سن دے اس لیے نے کہ شہید زندہ نے. بولو شہید اے ویکھو نا اے ہن ویکھو قرآن پاک وچ لکھے ہیں جی
تے اے ہن قرآن کہہ رہے اور اکثر مولوی قرآن پاک دی ایت پڑھ کے تے ڈنڈی ماردے نے تے عوام نو لینو لاندے نے وہ آندے نے اے قرآن پاک سے لکھیا لا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات اللہ کہندے نے شہیداں نو مردہ نہ کہو شہیداں نو مردہ بولو بولو شہیداں نو مردہ نہ کہو تے جننے شہید نے کربلا دے امام شہید جننے ہیں انہاں نو مردہ نہیں کہنا چاہیے وہ تے ہیں نہیں زندہ وہ تے ہیں نہیں زندہ وہ تے جے پھر زندہ نے تے اسی انہاں دی سورہ پکار کردے ہاں تے انہاں دے وسیلے ہاڑے پانے تے ساڈیاں پوریاں ہو جاندیاں ہیں پیارے بھائیو گل سمجھن والی ہے ذرا توجہ میرے لے پاسے کرنا غور کرنا دھیان کرنا میں قرآن پاک سمجھانا چاہنا تے پھر اگے چل سو چل انشاءاللہ نان سٹاپ ہی چل رہا ہے میں ایت کریمہ نو تھوڑے جنا سمجھا کے موڈ بن لواں اللہ فرماتے ہیں ولا تقولوا اور نہ تم کہو لمن ان لوگوں کو یقتلوا کہو سبحان اللہ کی فرمایا یقتلوا جو قتل کیے جاتے ہیں شہید کدوں ہوندے یقتلوا پہلے قتل ہوندے پھر درجہ شہادت لبدے پہلے ٹکڑے ٹکڑے ہوندے پہلے سر سانگ تے چڑھدے نے پھر شہادت دا مرتبہ لبدا ہے شہید ہون واسطے رب دے لا اندر بیرے بیرے ہونا یقتلوا ضروری ہے او کملیا او پاؤ اور جڑے زندہ ہون وہ شہید نہیں ہوندے معاف کرنا انہاں نو غازی کہندے نے انہاں نو کی کہندے نے وہ تے مرے شہید مارے اگر تو غازی ہے یہ وہ راہ ہے جس میں ہر طرح سے سرفرادی ہے اگر تو او زندہ ہیں جی عوام نو مس گائیڈ کریں تے پھر تے زندہ تے غازی ہوندے نہیں شہید ہوندا ہی ہوا ہے جڑا رب دے راہ اندر یقتلوا تے باقی انہاں دا احترام اور مقام یہ ہے کہ رب نے فرمایا مردہ نہ کہو او زندہ ہیں کتھے قرآن پاک دا دوجا مقام عند ربہم کہو سبحان اللہ عند پاس ربہم اللہ قرآن سے لکھ رہے نے فرما رہے نے وہ زندہ تے ہیں لیکن میں رب دے کول زندہ نے ایتھے زندہ وہ ایتھے نہیں ہو زندہ مغالطہ نہ دے ملا ایتھے انہاں دے بچے یتیم ہو گئے ایتھے انہاں دے موٹر سائیکل تے کاراں تے گڈیاں تقسیم ہو گئیاں ایتھے انہاں دے انتقال زمیناں دکاناں پہلیاں پراپرٹیاں اگے منتقل ہو گئیاں ایتھے انہاں دیاں بیویاں بیوہ ہو گئیاں ایتھے انہاں دے اعلان ہو گئے ایتھے انہاں دیاں قبراں کھودیاں گئیاں ایتھے انہاں نو جناب جنازے دفنا دتے گئے ایتھے مغفرت دیاں دعاواں ہو گئیاں ایتھے انہاں دیاں بیوہ عزت گزار کے اگے نکاح کر گئیاں ایتھے انہاں دے بچے نو بندے یتیم کہن لگ پئے نے او بھائی جان میرے بزرگ ایتھے زندہ نہیں نے عند ربہم کتے زندہ نے رب دے ہاں رب آندے کہ اوتھے میرے کول اے آندے نے ایتھے فیصل آباد ایسے محلے ایسے چوک ایسے جگہ تے ایتھے رب آندے میرے کول اے آندے نے ساڈے کول جیڑا دن نو رات آکھے بولو ہن رات ہے کہ دن نے بولیا رات ہے کوئی بندہ ہونا کہ دن نہیں اے تسی سارے ویندے پے ہو سجاکھے ہو کوئی سجاکھے نو انا آکھے وہ بولو تے پھر او دے واسطے دعائی کر اس واسطے شہید ہوندے جڑا اللہ دراج پہلے قتل ہوئے زندہ ہے تے اللہ کو او زندگی کیسی ہے روحاں پرندے دے اندر او چگدے چردے کھاندے پیندے ہیں لیکن رب فرماندے لا تشعرون توانو شعور نہیں ہے جب تینوں شعور ہی نہیں ہے تو پھر تو مسئلہ سمجھانا کیا ہے اللہ ان شہداء دے جو شہادت حسین تے میں دو جملے یاد کراں گا اور شان حسین تے دو چار باتاں یاد کراں گا دوجا جڑا مقام قرآنی میں پڑھے نا 22واں پارہ سورہ عذاب ایت کریمہ دے اختتامی حصہ اہل بیت طہار دے اندر پہلے پیارے نبی دیاں بیویاں شامل نے کہو سبحان اللہ ایت شروع ہو رہی ہے یا نساء النبی اے نبی کی بیویوں ہیں جی
اگے سارا پردے لگے چلے آؤ ان تقی تلنا ہے جی اگے پردے اقیمنا الصلاۃ آتینا اقیمنا آتینا اتین اللہ یہ سیگے کیڑے نے مذکر دے نے مؤنث دے نے بولو بولو مذکر دے نے مؤنث دے نے اللہ ایتھے پھر صاحب سی استاد جی ڈنڈی مار دے او آندے چلو جی پیچھے تے یا نساء بیویاں دی گل آ گئی ہے جی تے پیچھے گل آ گئی اتینا ہے جی اقیمنا اتین اللہ سارے سیگے جڑے ہیں وہ مؤنث دے آ گئے لیکن اگے تے غور کرو او بھائی جان جتھے گل مکدی پئی اوتھے تے اللہ کہہ رہے نے انما میرا پتر میرے ال ویکھ انما چاول کھادے نہیں اجے ہور تینوں لگو میرے ال ویکھ توجہ کریں گا تو انشاءاللہ آئندہ پھر میں اگلے سال آیا نا تو تم انشاءاللہ موٹا ہو جائیں گا انشاءاللہ میں دعا کراں گا انشاءاللہ تو جو میرے پاس کر ماشاءاللہ ساتھی تے جو ہونا آ رہے ہیں ماشاءاللہ بیٹھو جی تشریف رکھو میں تھوڑی انتظار سا ایک بڑی بریک جی گل میں چھیڑ کے بیٹھا چونکہ درس ہے نا خطبے دا جمعہ ایک الگ ماحول ہوتا ہے جلسہ کانفرنس وہ ایک ہور سٹائل ہوتا ہے لیکن درس اللہ استاد مشائخ بیٹھے ہوئے ہیں پیچھے سارے الفاظ مؤنث دے اتینا اقیمنا یا نساء تو آندے اگے تے دیکھو کوئی اگے تے پڑھو انما یرید اللہ لیذھب کاکما مذکر آ گیا مذکر ہن دیو جواب ہن گل کرو وہ پچھلیاں گلاں تہاڈیاں گئیاں وہ مؤنث والے الفاظ سے مؤنث والے سیگے تے بیبیاں تے حضور دی ازواج مطہرات جتھے گل مک چلی ہے اوتھے رب نے گنڈ لا چھڈی ہے انما یرید اللہ لیذھب عنکم قوم تے مؤنث دی نہیں ضمیر تے مذکر دی ہے اللہ میں نو استاد جی تے باقی لغت گرامر تو استاد جان دے میں ایک جٹاکی جی گل کردا وا اتھے کوئی دعوت دیندا ہے اج دے پروگرام دی جمعے دی دعوت دیندا ہے اے شادی تے ولیمے دی دعوت دیندا ہے کسے پروگرام دی کوئی بندہ دعوت دے دیندا ہے تے بھائی جان تانوں کوئی بندہ ٹکر دے نام کی تواڈے بھائی اویس تواڈا جی لا تو ہی سرفراز ہے تے میں بھی سرفراز او پھر آندے نے سپ نو سپ لڑے تے وس تھوڑا اگے ہوئے تو میرا سرنامی اگے ہو گیا بھائی سرفراز تانوں علامہ حیدر صاحب دعوت دیندے نے تسی پروگرام چاہنے مرکز الخیر چاہنے استاد جی کہندے نے ہیں جی تے تسی نا تانوں دعوت گھر دے جی جتنے تساں ساریاں نے آنا ہے تساں او بولو یار تساں ایک بار بولو یار تساں ہن جڑا لفظ ساریاں بولیا گیا یہ ساریاں دے لفظ دے وچ مذکر مؤنث بیبیاں بندے سارے آ گئے نے کہ کوئی نہ او بولو یار آ گئے نے کہ کوئی نہ جدوں کیا کہ سارے آنا جے سارے لفظ سارے دے اندر مذکر مؤنث بیبیاں بندے نکے وڈے سارے اور رب نے کم دا لفظ بعض دفعہ استعمال ہو جاندہ ہے لیکن اللہ نے فرمایا کہ پیچھے جو کچھ بیان ہوا سارے ہی اہل بیت نے یہ سارے ہی اہل بیت ہیں آل جعفر آل عقیل اولاد علی نبی دیاں بیٹیاں نبی دے نواسے نبی دی ازواج مطہرات اور اے نبی دی ازواج مطہرات او اہل بیت نے جنہوں نے قرآن پاک نے اہل بیت فرمایا ہے اور آپ نے چادر تطہیر دے تلے حسن حسین اور جناب علی پاک نو لیا تے خود تے فرمایا اللہم ہاؤلاء اہل بیتی اللہ اے میرے اہل بیت نے اے اہل بیت چادر دے نیچے لیا کہ نبی نے بنائے نے تے ایدہ ذکر حدیث اندر آیا ہے انہاں پنجہ ہستیاں نو اہل بیت حدیث بنا رہی ہے نبی دیاں بیویاں نو اہل بیت رب دا قرآن فرما رہے ہیں اللہ بابا مہربانی کر ڈنڈی نہ مار ٹھیک ہے حدیث والے اہل بیت مندے تے قرآن والے بھی من قرآن والے بھی اہل بیت من اسیاں نیا حدیث والے اہل بیت بھی ساڑھے سر دا تاج نے اور قرآن والے اہل بیت بھی وہ ساڑھے سر دا تاج ہیں آپا بابا ادھورے نہیں مندے آپا سارے تے پورے مندے ہیں آپا سارے تے پورے مندے ہاں اللہ کہیں بندے اہل بیت دے نعرے مار دے ہیں اللہ لیکن صحابہ والے پاس وہ مار کھا گئے اللہ دی قسم ہے کہیں بندے صحابہ دے علامہ صاحب نعرے مار دیں استاد جی نو پتہ ہے خدا دی قسم ہے وہ اہل بیت لو مار کھا گئے جے ہاں
بڑے علماء کو پوچھو نا، مار کھا گئے ہیں امیر معاویہ رضی اللہ عنہ دے بارے، سیدنا ابو سفیان رضی اللہ عنہ دے بارے، سیدہ ہند رضی اللہ یا ہندہ رضی اللہ عنہ مار کھا گئے ہیں۔ ایک اہل سنت اہل سنہ اہل الحدیث ہے اس کائنات میں جڑے صحابہ نال بھی پیار کردے نے، اہل بیت نال بھی محبت اظہار کردے نے، حدیث بھی مندے نے، رب دی توحید بھی مندے نے، قرآن بھی مندے نے، نبی دا فرمان بھی مندے نے۔ اللہ اونچی کہو سبحان اللہ۔ آئیے موضوع سامعین تو شروع کری ماشاءاللہ، درست ہو گیا، درست ہو گیا ماشاءاللہ۔ اچھا چلو ماشاءاللہ، میں ایک جگہ تقریر کرنے گیا نا، ساکی صاحب استاد اے راوی سائڈ تے پر ٹھٹے بینی کے جڑ والے، اللہ اللہ اللہ، وہ ایک دو اور خطیب سن، میں کہ جی میں کی بیان کرنا، وہ مینوں آکھن لگے حیدر جی میں اٹک سائڈ تے جاؤ نا جی، علاقوں دے نا لینگویج زبانہ جی سارے لہجے بنان والا کون ہے؟ یہ ہر رب دی بنائی چیز دی تاثیر اپنی، کوئی چیز باطل تے فضول ہوندی۔ اے حیدر صاحب میاں والی اٹک سائڈ تے ٹر جاؤ نا، وہ پیش ہی پڑھ دے، وہ رفع ضمہ وہ پیش ہی پڑھ دے، کیویں نا کی تیرے کیسر کی آندے نہیں مثلا کی کیسر کی نا، اچھا اونا کی کہنا میاں والی اٹک دے لوگ نا کی بجا کیسر کی نا ہے، کیسر کتوں دے رہنا ہے؟ اٹوک، کیسر راندا کتنے؟ اٹوک، 10 پڑھ لیں نے، ہاں میٹروک، میٹروک کر لئی، اچھا دفتر کی لگیا کلر، ہاں کلروک، میٹروک، کیسور، اٹوک، یعنی وہ سائڈ وہ میں کہنا کہ حیدر میں کہا جی میں کہا میرا موضوع کی ہو سکتا تیرا موضوع رب دا قرآن تے حق دا اعلان ہے، رب دا قرآن تے حق دا اعلان ہے۔ میں کہا بھائی یہ ہوئی پکائی پھر یہ بھی بڑی اچھی گل ہے، چلو کوئی تو گل یاد رہی نا۔ ہوں سنو محبت نال شان حسین سے لیکن پیار نال سجا ہاتھ چکے کہو سبحان اللہ۔ آئیے موضوع سامعین توجہ کرنا، رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا، اللہ فرما دین والا تقولوا لمن يقتل فی سبیل اللہ۔ گل سمجھ آ رہی ہے؟ تو مینوں دسے جی ٹائم بھی عشاء کتنے بجے ہے؟ اچھا لو ٹھیک ہے، علامہ صاحب ہوں علامہ صاحب میرے جماعتی بھی نکلا سے یہاں کے دل بھی اتنے ہوں رہ جائے، چلو اللہ سپرد دیکھی جائے گی پھر آپ جو رب نو منظور ہے ماشاءاللہ۔ تو جو میرے پاس اگے سی خطیب بدنام بڑے ہوں یقین کر تو جو فرما ماشاءاللہ اللہ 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 تے جی نہ ماشاءاللہ تو میں دسے میں گیئر ٹاپ لا دیں گا، دوجا تیجا چوتھا پنجواں بس سپیڈ بدا چھڑ گے ماشاءاللہ انشاءاللہ۔ تو جو میرے لئے پاسے کرنا پھر جنہیں ڈنڈا پکڑ لیا چڑھ گیا جڑا رہ گیا تو پھر رہ گیا، پکڑائی تسی کرنی ہے ماشاءاللہ۔ تو جو ہے اللہ قرآن پاک اندر فرما دین وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اموات، جنہیں میرے راستے اندر قتل شہید کیتے جاندے ہیں انہوں نے مردے کہنا نہیں، کہنا وہ زندہ نے۔ تو زندہ کتنے نے؟ بولو بولو زندہ کتنے ہیں؟ اپنے رب دے کول ہیں تے تو انہوں دی زندگی دا شعور بھی کوئی نہیں ہے نا۔ تے جڑا دوجا مقام قرآن میں پڑھیا ہے اہل بیت طہار دی عظمت اللہ نے طاہر مطہر انہوں دے بارے فرمایا ہے انما یرید اللہ، اللہ فرمان نے سوائے اس کے نہیں، حسر آ گیا نا، حسر آ گیا یعنی یہ ہوئی اللہ دا ارادہ ہے، یرید اللہ بارہا علماء کرام کو سنی ہوئے گی آئے کریمہ، حفظ بھی تنوں ہو چکی ہوئے گی، لیکن میں چاہتا بھاویں ایک ہی آئے کریمہ پڑھ لواں، بھاویں ایک ہی گل کر لواں، لیکن سمجھاتے دیواں
سمجھاتے دے مانا کم از کم ایک ہی پڑھا سمجھاوا تے صحیح نا اللہ یعنی یہ ہوئی اللہ دے ارادے دی تلاوہ ہور اگے دوجی گل ہی کوئی نہیں ہے نا یرید اللہ پڑھو ذرا یرید اللہ پڑھو یرید اللہ سارے پڑھو یرید اللہ اللہ دے ہوئی ارادہ ہے نا نہیں سمجھے ذرا میرے لیے دیکھنا اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا پارتیاں سورہ یاسین فرمایا انما امرہ اذا اراد شیئا جدو اللہ کسی شے ارادہ فرما رہے ہیں این یقول لہو کن فیکون اللہ نے کون ہو جا تو کم ہو جایا کرتا ہے اوتے فرمایا اذا ارادہ ایتھے فرمایا یرید اللہ ہن علماء جانتے ہیں ارادہ یرید ارادہ تسی بھی سمجھ گئے ہو نا درس تے غور کرنا نا اللہ فرماتے ہیں وہی میں ارادہ فرمایا ہے کیڑا فرمایا لیذیب عنکم الرجس اہل البیت میں اہل بیت تہار دے کولو رجس ہر قسم دی رجس ہما قسم دی رجس مالی ہوے رجس بدنی ہوے رجس عقیدے والا رجس عمل والی ہر قسم دی رجس میں دور کر چھڈیا یعنی ہر ایک نو فرمایا کہ گناہ دے لاگے نہیں جانا برائی دے نیڑے نہیں جانا جدوں باریاں اہل بیت تہار دیاں آئیاں جدوں نمبر اہل بیت تہار دا آیا مالک کائنات نے برائی نو صد مار کے فرمایا خبردار اہل بیت دے لاگے نہیں جانا ماشاءاللہ اللہ بھلا کرے چلو میرا ساتھ کٹا چھڑے چلو کوئی تو میرا خیر خواہ بیٹھے نہ بیٹھے ماشاءاللہ اللہ اکبر اپنا شیخ صاحب اللہ غری کی رحمت کرے تھوڑی فیصل آباد دی بڑی وڈی ہستی خطیب ایشیا سارے کو رحمت اللہ قاری عبدالحفیظ صاحب سارے کو رحمت اللہ ہائے بزرگ ہوتے ہیں جی وہ نا ایک جگہ تے اندر بیان ہویا نا جی علامہ صاحب میں بھی مگر بیٹھا تے وہ تقریر کر دے نا استاد جی تے تقریر کر دے پھر بزرگاں ٹائم ہی آخری ملتا سی تو کہنے لگے بھیڑے ہو بیٹھ کسی میں پیار وہ بیڑے ہو سو گئے ہو بیڑے ہو کوئی اللہ دا نام چ بلند کرو کوئی اللہ دا نام چ بلند کرواؤ بھیڑے ہو سو گئے ہو میری قوم سوئی گئے خو لگتے ہیں ماشاءاللہ تھوڑا کاری کھپن دیا ہے اور کوئی اللہ دا نام چ بلند کرو وہ مگر ایک بیٹھے ہوئی سی منڈا مینوں یاد ہے این کر کے نہ پچھے اس آئی تو جٹ بوٹ جا بندہ جٹ بیٹھ گیا وہ کدھر کاری صاحب کو وہ مگر انہیں جٹ بوٹ جا بندہ سی انہیں ایتھے ہاتھ رکھا نا تو انہیں نعرہ مارا نعرہ وہ تکبیر دا نعرہ ہی مارا کہ ساڈا مولوی دا ترا نکل گیا سٹیج تے مولوی دا اللہ دی قسم ترا نکل گیا وہ ساجی تے یقین جڑا علامہ صاحب نا قاری صاحب اللہ جنت نصیب فرمائے جتھے لیٹے دے اللہ درجے ہو رہا ہے وہ قاری صاحب بھی کیتا میں بھی ہل گیا سارے مولوی سو نعرہ بڑا انہیں ماریا تے قاری صاحب تقریر دے وچ ہی کہن لگے خولو نعرہ مار میری پتری خولو نعرہ مار میری پتری تیرے کاری کہہ رہے آخر خولو بارہ لے ہے کہ کم از کم یاروں نے میرا احساس سے کیتے ساتھ کٹا چڈیا ہے نا اللہ ذرا محبت نال کہو سبحان اللہ اور بولتے ہیں یار پچھلی بول چھڑو علامہ فاروق حیدر صاحب تانوں مبارک پوری جمعیت مبارک قائدین دی ہے میرے سمجھنا فیض تے برکات ہیں اخلاص دی ماشاءاللہ بیپا بندے اور زندہ دل بندے یاراں دے یار ڈیرے دار وفادار تے میرے بچپن دے میرے پائی ماشاءاللہ ساتھی اللہ شفائے کاملہ عاجلہ دے اللہ انہاں دی فیملی تے بچیاں تے پائیاں تے باجی جان اللہ پورے گھر تے رحمتہ برکتہ نازل فرمائے ماشاءاللہ یہ مرکز وسر اللہ تعالیٰ انہوں اور برکتہ عطا فرمائے اللہ صحت آمین کہہ دو اللہ پیچھے جا حادثے دے شکار ہوں بہتر ہیں دعا کرو اللہ مکمل کاملہ شفا عاجلہ عطا فرمائے آمین کہہ دو
اللہ تو جو کرنی ہے نا میں جناب اہل بیت دے بارے گل کر رہا ہیں تو جناب حسین بھی اہل بیت ہیں نا جناب حسین دا تعارف جناب حسین دا جدوں میں تعارف دی نا لیندا ہاں نا تے مینوں کچھ ہون لگ جاندا ہے بھئی جناب حسین دا تعارف کیا ہے ادھر ویکھو ادھر میرا بھائی جان میرا خیال ہے تو موٹے کوئی نہیں ہونی تو ایویں بریک ہی رہنا ہے جی دعا تینوں میں دینی ہے تو پھر پیچھے ویکھن لگ جانا ہے وہ چول تیار نے لبن کے انشاءاللہ ٹینشن نہیں لینے لبنے ادو نہیں جدوں میں تقریر ختم کر لی ہے تو جو میرے لئے پاسے کر دی ہے ماشاءاللہ ادھر دھیان کرو پروگرام بڑا کامیاب ہے علامہ حیدر صاحب دیکھو مسجد بھری گئی گرمی چور سارا دن بندے لوگ مصروفت کئی دا روزہ بھی ایسی ماشاءاللہ پھر جمعہ بھی سی تو ماشاءاللہ کیڈی بہار لگ گئی کیڈی رونق لگ گئی ماشاءاللہ اللہ قبول فرما لے آمین کہہ دو اللہ تے جنہ چر آپ بیٹھے اللہ دے گھر اندر بیٹھ رہے ہیں ایک اہل بیت جڑا اہل ایمان نے وہ بھی اہل بیت نے جڑے صاحب ایمان نے اہل بیت اندر وہ شامل ہیں وہ نبی دے صحابہ بھی نے بولو نبی دے صحابہ بھی جنیاں ایتاں قرآن پاک صحابہ دے بارے نے پائی جان انہاں دے وچ اہل بیت بھی شامل ہے انہاں دے وچ علی پاک بھی تے صحابی ہے نا جناب حسن بھی صحابی ہے نا مولا حسین بھی صحابی ہے نا یعنی اہل بیت بھی صحابہ دے وچ آلریڈی شامل ہیں نا لیکن میں گل ایمان دی کیتی ہے نا نو دا سکا پوتا ہی کنان بیڑی نہیں چڑھیا تے فرمائے لیسا من اہلک لیسا من اہلک لیسا من اہلک نبی ذاتہ ہون اندر رب دی سو شک کوئی نہیں ہے اللہ نبی ذاتہ ہون اندر شک نہیں ہے پیغمبر ذاتہ ہون اندر شک نہیں ہے نبی دا نطفہ تے خون تے نسل تے آل ہون اندر شبہ نہیں ہے لیکن ایمان عقیدہ ہو نہیں ہے تے رب نے تو کہا چھڑیا لیسا من اہلک لیسا من اہلک میں کہہ رہا جڑے صاحب ایمان اہل بیت طہار دی لسٹ اندر نے او صحابی بھی نے کہو سبحان اللہ لیکن جڑی گل میں عرض کرنا چاہنا توجہ ہے توجہ تے گل سننا ہے عرض کرنا چاہتا ہے نا ہر صحابی اہل بیت نہیں بن سکتا ہائے ہائے ہر صحابی اہل بیت نہیں بن سکتا تے میرے حسین کون ہیں اہل البیت اہل البیت اہل مانی ہوندا ہے والا والے بیت گھر نو کہندے ہیں وچ الف لام بھی آ گیا ہے درس نا اہل معنی والے بیت گھر وچ الف لام بھی آ گیا اہل البیت اہل الف لام بھی آئے نا اہل والے تے بیت گھر تے جڑا الف لام میں استاد جی بیٹھے ہوئے ہیں اللہ فرماتے نے کائنات تے لوگو بیت دمانی گھر اہل دمانی والے اہل البیت الف لام دا معنی کی بنے گا اللہ فرماتے نے دنیا والو درس سن کے جاؤ مرکز حیدر دے جو حیدر عرض کر رہا ہے اہل البیت جڑا الف لام ہے یہ تمانی عام گھر والے نہیں عام گھر والے نہیں نے یہ خاص گھرانے دا ذکر ہو رہا ہے جڑا میرے محمد دا گھرانہ وے اللہ اے خاص معرف باللام الف لام آگے نا خاص گھرانے دا ذکر ہے نا حسین دی اندر شامل ہے نا اور کون جناب حسین نے توجہ کرنا نا اللہم صلی علی محمد وعلا آل محمد اے آل محمد در میرا حسین شامل ہے میں صدقے قربان جاوانا اللہ کون حسین ہے نا انداز اپنا بولو ہر پھول دی خوشبو اپنی ہویا کر دی ہے نا اپنی ہویا کر دی ہے نا اللہ میں قربان جاوانا کون حسین ہے تو جو میرے پاس کرنا پیچھے بہن والے ہو کیمرے لگے ہوئے ہیں نا لائٹ سانو پہ رہی ہے گرمی بھی لگ رہی ہے بول بھی رہے ہیں اللہ پھر بھی سفر کرنا ہے جمعہ بھی پڑھایا گیا نا لیکن پیچھے بھی مینوں محسوس تے ہو رہے جڑے بندے ادھر ادھر نہیں ویکھ رہے محبت کر رہے ہیں تانوں لطف بہت آنا ہے نا حسین کون ہے ذرا بولو نا حسین کون ہے ذرا میرے کو سوال کرو حسین کون ہے مینوں پوچھو سرفراز حیدر حسین کون ہے تسی پوچھ لیا ہے تے میں یاد کردا ہاں رسول نانا بابا علی رسول نانا بابا علی ہجے بھی پوچھنے حسین کی ہے
अजे भी पूछने अल्लामा साकी साहब हुसैन कौन हुसैन की है आ मैं दसा हुसैन कौन है हुसैन कौन है माँ हुसैन दी नबी दी धी हजे भी पूछने हुसैन की है हजे भी पूछने हुसैन की है अल्लामा ज़ाकी साहब हर अंदाज अपना अपना स्टाइल अपना अपना समझ अपनी अपनी अंदाज अपना अपना ना जिद्दां अल्लामा हैदर साहब साडे जिडके बंदे कहते ने कि सोना पांदी हर कोई है लटकांदी कोई कोई है लटकांदी कोई कोई है गल समझण की कोशिश करना ना हुसैन कौन है मेरे लिए पास वेखना ध्यान करना अल्लामा साकी साहब गोदे नबी विच हुसैन पलिया साडा ईमान हुसैन झलिया साडा ईमान हुसैन झलिया हुसैन नबी दे घर दा जीए हजे भी पूछने हुसैन की है हजे भी पूछने हुसैन की है ते कई गल्लां दा जवाब एको जुमले अंदर मैं अर्ज कर देना है ना बड़ियां लम्मियां लम्मियां बहसां ते किताबां ते बड़े मुबासे ते सवाल ते रौले ना मुकन वाले मैं एक जुमले अंदर तवज्जो करो जेड़े बंदे माशाल्लाह ज़ौक़ वाले बैठे हैं ते फाहम वाले बैठे हैं फरासत वाले बैठे हैं ऐसे नजर बैठे हुए हैं और मार्फत वाले बैठे हैं गल मुक चली है ना गोदे नबी विच हुसैन पलिया हुसैन राहे हक ते चलिया हुसैन राहे हक ते चलिया हुसैन राहे हक ते चलिया हुसैन रा गल मुक गई है पैसा बंद झगड़े खत्म इको जुमला गोदे नबी विच हुसैन पलिया हुसैन राहे हक ते चलिया हुसैन राहे हक ते चलिया हुसैन राहे हक ते चलिया लुटा के सब कुछ आज 10वीं मुहर्रम ढल गई है शाम हो गई है लुटा के सब कुछ न कीती सी हजे भी पूछने हुसैन की है इन्नमा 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 युरीदुल्लाह इन्नमा युरीदुल्लाह लियुज़हिबान कुमुर्रिजसा अहलल बैत वयुतहिरकुम तत्हीरा अगली गल थे आ जाओ ना हुसैन वास्ते हुई काफ़ी है इत्थे बंद कर देना दरअसल गल मुक जाती है ना अल्लाह हुसैन दा बाबा अली मां ज़हरा नाना रसूल हाय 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 ते मेरा दिल कर दे नासबी ते भी जरा सुहागा फिर जाए ना नासबी भी जरा सीधिया पत्थर कर छड़िए ना नवासे रसूल दा तारफ मैं इधरों ना मुड़ जावा इस गली दे विचों ना हो कैंच दिया जावा तो जो मेरे पासे करनी है जो कपड़े वंडे गए हैं घेर दूजा ला छड़िया है टाइम भाई बहुता तो लग रहा है अल्लाह ते सारे मदीने दे तो जवाना दे हैं के अमीर उमर जी इतना इंसाफी है ना सानू वही कपड़े मिले हैं वही लीड़े मिले हैं ना ते हसन हुसैन वास्ते स्पेशल बंदे
खल के दूजे मुल्क इलाकों के बाने ते कपड़े ते जोड़े मंगाए गए हैं। एक आद इंसाफ होया मेरे उमर दा ते मेरे उमर ने की फरमाया है कोई तुहाडे अंदर जिदी मां हुसैन दी मां वर्गी होवे जी समझ ले अमीर उमर को पूछ ले हसनैन करीमैन दी शान जनाब उमर को पूछ लेना फरमाते ने है कोई तुहाडे अंदर जिदा प्यो हुसैन दे प्यो वर्गा होवे है कोई तुहाडे अंदर जिदा नाना हुसैन दे नाने वर्गा होवे ना जदों तुहाडी मां हुसैन दी मां वर्गी नहीं है तुहाडा प्यो हुसैन दे प्यो वर्गा नहीं है तुहाडी नानी हुसैन दी नानी वर्गी नहीं है तुहाडा नाना हुसैन दे नाने वर्गा नहीं है माज़ारा नानी खतीजातुल कुबरा बाबा अली उल मुर्तज़ा नाना सोना मुस्तफा ओ मैं सदके ते कुर्बान जवाए जे समझो मां जन्नती औरतां दी सरदार ते नाना जन्नत दा बुआ लाण वाला है ते खुद जन्नत दे जवाना दे सरदार ने मैं सदके दा तेनू नहीं समझ आ रही नहीं समझ आ रही इत्थे बाबा राणा सनाउल्ला साहब जेड़े ने ओ गल्लां हुंदियां फिरदियां कि जी फिर वजीर दाखिला बनू ने अल्लाह मीटिंगां हो रही ने इस्लामाबाद दे अंदर मुलाकातां ते गल्लां बातां चल रही हैं कोई आंदा है किसी नू कोई आंदा है पीपल पार्टी इंज हो गई होगा ओ भाई जान इधर मेरा वेखना इधर तवज्जो करो ना अगले सियाने बंदे जड़े तबसरा निगार होंदे ने ना वाल तो खाल लाण वाले ओ आंदे ने जनाब नून लीग वाले ते सामने ने अल्लाह ए ते एक तबादला जड़े ओ नहीं अपनी मर्जी कर ए ते सामने ने पीछे जनाब हाथ और लोकां दा है ते आंदे ने जनाब पीपल पार्टी देख लो भाई सदर पीपल पार्टी दा बोलो सदर कहंदा है ओ बोल यार अल्लाह करे तू ही बन जाए और तू बनेगा तो सानू तो फायदा होएगा ना माशाल्लाह अल्लाह जिवें शेरे पंजाब साहब आंदे ने वे ना सिर्फ मदनी नू वजीर आला बना दे यार हैं ते तारक जमील नू वजीर आला तो मौलाना मंसूर साहब प्यार भाई मौलवी दी भी वारी तो आनी चाहिए ना है एक दफा कौम इन्हों भी तो आजमा के वेखे ना अल्लाह सदर कौन है पाकिस्तान दा पीपल पार्टी दा जरदारी अल्लाह ते सैनट दा चेयरमैन किहना दा है पीपल पार्टी वाले दा पीपल पार्टी वाले दा ते तुहाडे पंजाब दा गवर्नर किहदा है वो बोलो वो सरदार असी पीपल पार्टी का आंदे ओ पाजी उस्ताद जी सारे अहदे जेडे मेन सीटां ते कुर्सियां ने वो तो पीपल पार्टी रह गई है सदर भी उन्हां दा सैनट दा चेयरमैन भी उन्हां दा ते पंजाब दा गवर्नर भी ओ भाई सारियां मेन सीटां ते उधर ओ जे तैनू ना समझ आए ते इत्थों ही गल समझ ले अकलमंद वास्ते इशारा काफी अकलमंद राह इशारा काफी अस्त फारसी को थोड़ी थोड़ी याद है कि भूल गए थे अल्लाह असी को पढ़ी सी हुण ते दरसां चो फारसी उस्ताद जी दा असी को बचपन अंदर कोई ना हमीर कोई इंज दी किताबों को फारसी माड़ा मोटा हुण तो ज़ौक ही नहीं रहा अल्लाह अकल मंदरा इशारी काफ़ी अस्त तवज्जो करना आंदे ने सदर भी पीपल पार्टी दा सैनट दा चेयरमैन भी उन्हां दा पंजाब दा गवर्नर भी उन्हां दा सारियां सीटां ते भाई पीपल वाले लै गए ने ओ जरदारी सब ते भारी ओ बड़ा गुरु है बड़ा सियाणा है अल्लाह अल्लाह ओ भाई जान तेनू मैं किवें समझावा और तेनू हुसैन दी शान मैं किवें तेरे दिमाग अंदर तेरे दिल अंदर तेरे सीने अंदर नकश कर जावा और नहीं समझ आ रही है खुद जन्नत दे जवाना दे सरदार ने मां जनती औरतां दी उन्हां दे अंदर हव्वा भी जनती है बीबी मरियम भी जनती है बीबी आसिया भी जनती है मां खदीजा भी जनती है मां आयशा उम्मुल मोमिनीन भी जनती है सब जन्नती लेकिन सरदार हुसैन की मां ज़हरा होगी अल्लाह खुद जन्नत दे जवाना दे सरदार मां जन्नत दी औरतां दी सरदार और नाने ने जन्नत दा बुआ खोलाना है सुभान अल्लाह और जन्नत ते पई इत्थे वे और जन्नत ते है ही अदर और जन्नत लभने वालो जन्नत जान दिया ए मर जाए दुआ करो अल्लाह जन्नत दे दे अल्लाह पाक से और जन्नत चाहिदी ते अहले बैत नाल प्यार कर कहो सुभान अल्लाह आओ जरा आप थोड़ी जिनी तबलीग कर देने कर लइए बोलो
मौलवी तू सोची पै गई यार की गल है माशाल्लाह इंज इंज मुछां ते हथ मारदा मैनू डर लग जांदे भी पन्नी अख भी बाहर निकल तेरे नाल मुकांगा खैर है माशाल्लाह सुभान अल्लाह क्या है माशाल्लाह प्यार वाली गल है माशाल्लाह अल्लामा साकी साहब तो जो करनी ने माशाल्लाह आप थोड़ी जी तबलीग कर लेने तबलीग थोड़ी जी तबलीग भी कर लेना दरस है ना दरस के सबक भी होंगे तो दरस के तबलीग भी इसलाह भी चूँकि दरस है ना आप थोड़ी जी तबलीग कर लेना तो तबलीग भी शान हुसैन तहले बैत विचों कर लेंदे आना मैं सदके ते कुर्बान जावां हसनैन करीमैन मेरे नबी दे पुत ने मेरे नबी दे बोलो यार मेरे नबी मेरे ख्याल थोड़ी बैटरी लो हो गई है तो मैं बस कर देता है जी माशाल्लाह बस तो फिर बोलते नहीं यार बोलो मेरे नबी दे बेटे ने पुत ने बेटे ने अल्लाह इत्थे कई कम फाम बंदियां देन के नबी दे बेटे दिल्ला ने अपने कोल बुला ले सन बचपन अंदर ही नबूवत खत्म करनी सी नबी दा बेटा ते है ही कोई ना ये ते अली दे पुत ने ते फिर नबी दे बेटे किवें हो गए नबी दी आल किवें हो गए नबी दी नस्ल किवें हो गई मैं कहते नो पता ही नहीं है नबी ते अली वीर ने नबी ते अली वीर ने खून इक्के नस्ल इक्के कुफ इक्के जद इक्के बाबा इक्के दादा इक्के हाय हाय बाबा इक्के दादा इक्के ना ते उधरों पाक ज़हरा सलामुल्लाह अलैहा है ना अल्लाह नहीं समझे शान है समझ लो ना पाक ज़हरा मेरे नबी दी नस्ल दी मुहाफिज सोना अली मेरी नस्ल मेरे नबी दी नस्ल दा अमीन जनाब अली पाक रज़ी अल्लाह तआला अन्हु मैं सदके कुर्बान जावां मेरे नबी दे बेटे हैं ना अबू बकर रज़ी अल्लाह अन्हु फरमाते अली बेटे तेरे तेरे वांगू नहीं ने ये ते हू बहु सोने मुहम्मद वांगू ने सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी फरमाते मेरे पुत ने मेरे बेटे ने मेरी बेटी दे बेटे ने मेरे बेटे हैं ना मेरा दिल कर दे मैं लफाजी नहीं या जुमला नहीं या खिताबत नहीं या डायलॉग नहीं मैं कुरान पाक दी दलील दे विच तुहानू लैके आवां मैं हदीस पाक दी दलील दे विच दलाइल दे विच तुहानू मैं लैके आवां मेरे नबी दे पुत ने पुत ने पुत ने पुत ने मेरे नबी दे बेटे हैं मेरे नबी दे बेटे हैं मेरे नबी दी बेटी दे बेटे मेरे नबी दे बेटे दलील चाहिए इधर तो जो करना आज जुम्मा सी ना मेरे लिए देखना इंज मेरे नबी ने जुम्मा पढ़ाया शहजादे डिग पे खैन ते सामने किन्ने सहाबा बैठे हुए ने मेरे नबी ने किसी ने नहीं किया खुद अली पाक बैठे हैं उन्होंने भी नहीं किया कि जा पुत डिग पे खैन मेरे नबी नू वेख के ते बर्दाश्त ही नहीं होया मेरे नबी ने जुम्मे दा खुतबा ही छड़ दिता मेरे नबी ने मिंबर ही छड़ दिता मेरे नबी ने मजमा ही छड़ दिता मेरे नबी ने सहाबे ही छड़ दिते इंज मेरे नबी गए ने ते दुआनों चुक के चुम के लिया के सामने बैठा के फिर मिंबर ते चढ़े हैं ते मेरे नबी ने केड़ा मकाम कुरान दा पढ़िया है तो जो गौर करना ध्यान करना मेरे पास देखना मैं दलील ते फिट लिया रहा अपनी गुफ्तगू नो मेरे नबी ने केड़ा मकाम पढ़िया है ए रब दा कुरान पे पढ़दा ते हक दा ऐलान पिया करदा बिजली गई है लेकिन मैं इत्थे ही हां ओ बोलो अल्लाह चसते होना नहीं है पता ते हुण लगने ना केड़ा हुसैन नाल प्यार करन वाला है हुसैन प्यासा शहीद हो गया करबला दे टिब्बियां दे अंदर ते ऐथे हुण 10 मिनट मैं वेंदा केड़ा तकदे ते केड़ा बहंदा है ते केड़ा जनाब पास हुंदा ते केड़ा फेल हुंदा है ना पता हुण लगने तुहाडा भी ते साडा मौलवियां दा भी हाँ हाँ पता लगना है ना अल्लामा साकी साहब उस्ताद जी एक जगह ते प्रोग्राम ने यकीन करो अल्लाह दे घर च बैठे मैं ना जी जी मैं अर्ज करदा मैं जनाब मैं अर्ज करदा वो मैं कह दिता वो जनाब एक दो मगर ना मेरे मौलवी बिरा बैठे गर्मी ते बत्ती बंद हो गई मैं आख्या भाई हुण जनाब ना मैं बत्ती बंद हो गई तो इंशाअल्लाह तुहाडा भी इम्तिहान है तो साडा मौलवियां दा अल्लाह वो ना मेरे इंज सज्जे पासे ना मौलवी बैठा सी मेरा ख्याल साडे उलमा दे विच एडा भारा बंदा कोई नहीं बैठा वो यकीन जान उन्होंने वेख के ना अल्लाह बनाने वाला है बाल भी डर जान भी ये अल्लाह पाक है बनाने वाला यानी कुर्सी चो बंदा औखा फिट आंदा है अल्लाह अकबर और चंगा भला पेट माशाल्लाह यानी आप इत्थे ते ढेडा उत्थे यकीन करो इंज करके बैठो अल्लाह जदों मैं कहना वे लो बत्ती चली गई है हुण तुहाडा भी इम्तिहान है ते साडा मौलवियां दा भी ते लै हुण लग पता जाना है तुसीं आंदे हो मौलवी वेलियां खांदे ने लै हुण मैं भी बोलांगा बगैर बिजली दे पखे भी बंद ने घंटा मैं बोलांगा तुसीं भी घंटा बहना है
وہ میرے سجے پاس وہ مولوی آدھے وہ میں تکیا میں کیا آدھے اور میں کیا میں کہ مولوی پا رہے آدھے بھی مہربانی کر میرے تے ظلم نہ کر کہ میرے کو نہیں بیٹھے جانا اللہ اکبر تیرا پتہ لگ جانا تمہیں ہاتھ چک کے کہو سبحان اللہ میں دلیل عرض کر رہا علامہ ساکی صاحب نے مینوں آرڈر فرما دیتا ہے میں اودی تعمیل کرنا سادہ سمجھنا تو جو میرے لے پاسے کرنی ہے نا اللہ غور کرنے دھیان کرنے میرے لے پاسے ویکھنا ہے نا بتی آئے جائے کوئی حرج نہیں ہے نا اللہ میرے نبی نے کیڑا مقام پڑھے میں گل کیڑی کر رہا میرے نبی دے پوت نے میرے نبی دے بیٹے نے بیٹی دے بیٹے ہیں نا میرے نبی نے منبر تے چڑھے تے کیڑا مقام قرآن پڑھیا فرمایا انما اموالکم و اولادکم اور چی کہو سبحان اللہ اللہ میں قربان جاواں میرے نبی نے کیڑا مقام پڑھیا ہے فرمایا اموالکم و اولادکم فتنہ میرے نبی نے فرمایا اولاد ازمائش ہے یعنی حضور دسنا چاہتے نے حسن حسین میری اولاد ہے حسن حسین میری اولاد ہے نا دلیل تے کھو رہے نا ادھر ویکھنا نا صدقے دمالے تے شہزادے نے منہ اندر پا لیا ادھر ویکھو میرے نبی نے ایک ہاتھ اتنے رکھیا ہے تے دوجا ہاتھ منہ دے اندر داخل کر کے تو میرے نبی نے ایک دانا کھجور دا باہر کڈ چھڈیا بولو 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 کنی کھجور سی بولو یار ایک دانا کنی کھجور سی ایک دانا کوئی پائیا ادھ پائیا سیر ادھا سیر ہیں جی کوئی چھٹاکی پا کھجور کنی سی ایک دانا بولو بیٹا کھجور کنی سی اور بولو یار کھجور کنی سی ایک دانا میں کہنا میں درس سے تھوڑی تبلیغ کرنا چاہنا تاکہ درس کا مقصد بن جاوے نا میرے نبی رحمت للعالمین تے میرے نبی نے بھی نہیں فرمایا کہ کوئی گل نہیں ہے پوتے بیٹا ہے تے شہزادے تے پیارے چلو منہ اندر دانا پائی لے تے کی ہویا وے اجے تینا تے شریعت نافذی کوئی نہیں ہے نکے نے معصوم نے نابالغ ہیں چھوٹے ہیں بچے ہیں نا تے میرے نبی دے نواسے نے کوئی نہیں عرض کیتی کہ نانا کوئی گل نہیں ہے وڈے ہو کے پھر آپ جویں کہو گے من لواں گے نا سمجھ لواں گے کر لواں گے نا نانا دانا کھجور دا تے منہ اندر ٹریا بھی گیا تے حسن بھی بچے لیکن میرے نبی نے انگلی پا کے باہر کڑ کے سٹ چھڈیا فرمایا بیٹا ساڈے تے اللہ نے صدقہ حرام کر چھڈیا وے ادھر میرے والے پاسے توجہ کرنا میں لڑان نہیں آیا میں مل کے بٹھان آیا ہاں اے جڑے سیابہ کرنے والے نے تانوں بھی میرا سلام ہے جڑے اہل بیت دے دھم نعرے اپنے طریقے نال جویں انہاں نوں دسن گیا انہاں نوں بھی ساڈا احترام ہے لیکن اگر انہاں کولوں پوچھا جائے نا سیابہ دا نام لین والے آندے نے اسی ابو بکر واسطے تھوڑا لہا دیاں گے عمر واسطے عثمان پاک واسطے بندے مار دیاں گے روڑ بلا کر دیاں گے دھرنے دے دیاں گے اسی نام لڑ مر مٹ جاواں گے تے جڑے اہل بیت والے نے اگر انہاں کولوں پوچھا جائے تے موتیراں لے کے آ جاندے نے ڈنڈے لے کے جاندے نے علی علی کر کے پہ جاندے نے روڑ بند دھرنے اسی مر جاواں گے تونا لا جاواں گے ایتھے ساڈیاں لاشاں تو کوئی گزر کے جائے گا او خدا تے بندیو او صحابہ تیرے بیت واسطے کٹن مرن دا جذبہ رکھن والو اپنے سر دھڑ دی بازی لگان والو اپنی جاناں پیش کرنے والو رکھ اپنی جان اپنے کول اوے رکھ اپنی جان اپنے کول صحابہ نو تیری جان دی لوڑ نہیں ہے اہل بیت نو تیری جان دی لوڑ نہیں ہے او تینوں میرے میاں اگے مار لیندے ہیں ایتھے جناب جدو ہلاں چلاندے نے ٹریکٹر باندھے نے تے دھڑے بنی ملا چھڑدے ہیں نا ایتھے جناب پہلیاں دکاناں پلاٹ مکاناں پیسے کھائی پیتی پھردا ہے نا دیاں دے حق پینا دے حق ماری پھردا ہے نا اللہ اوتھے ایک دانا کھجور دا ایتھے سود اندر زندگی گالی پھردا ہے اوتھے ایک دانا کھجور دا ایتھے حرام حلال دی پہچانی کوئی نہیں ہے اوتھے ایک دانا کھجور دا اللہ میں کہنا صحابہ اہل بیت دے نام تو مرن والے قربانیاں دین دا جذبہ رکھن والے تو جو کرنی ہے اوے میں کہندا وا رکھ اپنی جان اپنے کول علامہ ساکی صاحب اوے رکھ اپنی جان اپنے کول تیرے سر دی تے جان دی بادی دی لوڑ نہیں ہے اہل بیت صحابہ نو اوے کم از کم
اپنا اے چہرہ تے حسینی بنا لے، اے چہرہ تے صدیق وانگو بنا لے، اے منہ تے عمر والا عثمان والا بنا لینا۔ اسی عمل کنا کر دیا میں ناری نے دعوی نے ساڈے اندر تضاد ہی بڑا ہے نا۔ اللہ اللہ آخری گل میں تبلیغ نہیں کرنا چاہتا ہاں، پاک زہرا آئیاں نے غلام لین واسطے، بابا تھک جاندیاں ویکھو نہ کم کر دیاں۔ میرے نبی نے فرمایا بیٹی فاطمہ ذرا ہاتھ میرے ال کرنا، ہوئے دھیاں نال نفرت کرنے والا، پتراں نو ترجیح دین والا، میرے نبی دی پاک زہران دی قسم رب دی، میرے نبی پیار احترام اندر اٹھ کے کھڑے ہو جاندے، اٹھ کے کھڑے ہو جاندے، میرے نبی متھے تے بوسا دے دینا۔ پاک زہرا آئیاں نے میرے نبی نے انج ہاتھ تے بوسا دیتا ہے نا تے فرمایا بیٹی میں وظیفہ دس دینا، 33 بار سبحان اللہ، 33 بار الحمدللہ، 34 بار اللہ اکبر، جدوں آویں نا لیٹے نا بستر تے پڑھ لیا کر، غلاماں تو بہتر ہے اللہ دیندیاں تھکاوٹاں دور کر دے گا۔ اللہ کیڑا بندے جڑا حسین وانگو عقیدہ رکھدا ہے، کیڑا بندے جڑا حسین وانگو نمازی ہے، کیڑا بندے جڑا پاک زہرا وانگو پردے دا پابند ہے اپنے گھر والیاں نو، کیڑا بندے جدا اخلاق حسین والا ہے، کیڑا بندے جدا صبر حسین والا ہے، کیڑا بندے جدے کول تلاوت قرآن حسین والی ہے، کیڑا بندے جدا کردار حسین والا ہے، کیڑا بندہ ہے۔ او پائیو سانو تعلیم تے کردار اپنان دی لوڑے، صحابہ تے بیعت دے اللہ اللہ تے باقی فتوے کوئی لائے مرضی ہے، اسی تے محبت دا نعرہ بلند کرتے رہنا ہے، چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے۔ سب تو پہلے علامہ حیدر صاحب شیخ سلیم صاحب استاد محترمہ سب تو پہلے تھوڑے نوکر نے کلام پڑھیا تے ویرلی پڑھویا، بچہ بچہ پڑھدا پھردا ہے ماشاءاللہ، تے انشاءاللہ اسی پڑھدے رہواں گے، کہو انشاءاللہ اسی بچے بچے نو پکوانا ہے، اسی گلی گلی اندر نعرہ مارنا ہے کیا، چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے۔ ساڈا عقیدہ تے ایمان حسین کربل وچ پڑھیا قرآن، حسین کربل وچ پڑھیا قرآن، شمرے کو بچھاڑ دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے۔ کون سمجھے کون نہ سمجھے میں پڑھدا ضرور ہے، سرکی ہے میرے علاقے دی بولی اللہ اللہ۔ ساڈا ایمان تے یقین چنگا لگدا اوندے نانے دا دین، چنگا لگدا اوندے نانے دا دین، چنگا لگدا اوندے نانے دا دین، جگر حلالی دا اٹھار دین دے نا حسین دا بسینہ ٹھار دین دے۔ اون کو نانا سن سو تے سبحان اللہ بھی سناؤ، تمہیں ہاتھ چک کے کہو سبحان اللہ۔ اون کو نانا موڈیاں تے چیندا سوہوں رب دی بہوں بوسے دیندا، سوہوں رب دی بہوں بوسے دیندا، زبان چو سا کے بھوکھو تار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے۔ صدقے قربان جاواں آئی دا دن اللہ اللہ اہل بیت دی اشاعت جناب مسلم بن نکیل سفیر حسین شہید ہوئے ہیں، اور میرے حسین دے ویر غازی عباس شہید ہوئے ہیں، علی اصغر علی اکبر شہید ہوئے ہیں، اونوں محمد تے قاسم شہید ہوئے ہیں نا۔ اللہ اللہ جڑے شہداء کربلا نے ان اندر ابو
बकर शहीद उन्हां अंदर उमर शहीद उन्हां अंदर एक नाम जनाब उस्मान दा मिलेगा। अबू बकर उमर उस्मान भी करबला दे शहीदां दे विच शामिल हैं ना। ये नाम भी तेनों मिलणगे। मैं इस बहस अंदर नहीं जाना चाहता, काफ़ी गल्लां हो गई हैं ना, जिंदगी दा पता नहीं, ये गल सुन लेना। मेरे इमाम हुसैन पाक ने अल्लाह रात को चिराग बंद करके फरमाया मेरे साथी हो जेड़ा बंदा तोड़े चो जाना चाहता है चला जावे। मैं चिराग बंद कर देते मैनू वेख के शर्मा ना जावा ना, तुर जाओ जान बचा लो, मदीने चले जाओ ना, सवेर होएगी जदों मैं इत्थे होवांगा ते तुहाडे मगरों पेछा कोई बंदा भी करके नहीं आएगा। उन्होंने चाहिदा ते मैं हुसैन चाहिदा वा, ओ मैनू चाहते ने मैं इत्थे तुसी ते निकल जाओ ना। बड़ी देर दे बाद मारन लै अच्छा अच्छा चलो माशाल्लाह माशाल्लाह अल्लाह अकबर अल्लाह। फिर उम्मीद दी चाह भी पिवानी पेगी वाला मसा अच्छा चलो माशाल्लाह। तो जब मेरे पास करनी आना गौर कर ले। एक जगह तो मैं गया वो मैनू परवाना आखन लगा ओ लै मार ओ लै मार। मैं क्या मोमिना ओ लै मरना लेकिन फीस भी ऊंज दी लगेगी। प्यार की गल है प्यार की गल है। अल्लाह अकबर। तो जो मेरे पासे करनी है ना जनाब हुसैन फरमाते हैं कि गए नहीं हो, आंदे हैं हुसैन किधर तोड़ा ख्याल चला गया ना, लड़ांगे तोड़े नाल जियांगे तोड़े नाल मरांगे तोड़े नाल। तवज्जो अगर जिंदा रह गए तो मदीने कट्ठे टुर जावांगे, जे शहीद कट्ठे हो गए तो कट्ठे कट्ठे जन्नत अंदर कट्ठे चले जावांगे, जन्नत अंदर कट्ठे चला गावे ना। वाह हुसैन मैं तेरिया सबरां तो कुर्बान जावा। फिर आदियां लाशां चुकियां हैं, मैयत भतीजे दी चुकी है, मैयत पुत दी चुकी है, मैयत भांजे दी चुकी है ना। हत्थां नाल मैयतां चुक चुक के मेरे हुसैन, लेकिन सबर नहीं हुसैन घबराई नहीं है। अल्लाह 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 अल्लाहु अकबर कबीरा। फिर मेरे मुहब्बत नाल कह लैन दे लाशां दियां लगियां कतारां, शाह घबराया नहीं, शाह घबराया नहीं, लाशां दियां लगियां कतारां, शाह घबराया नहीं, शाह घबराया नहीं, मारे तीर नाले तलवारां, शाह घबराया नहीं, शाह घबराया नहीं। लिख लिख चिट्ठियां लिख लिख चिट्ठियां हुसैन नु बुला लिया, कूफिया ने धोखे विच सैयद नु पा लिया, कूफिया ने धोखे विच सैयद नु पा लिया। लिख लिख चिट्ठियां हुसैन नु बुला लिया, कूफिया ने धोखे विच सैयद नु पा लिया, कूफिया ने धोखे विच सैयद नु पा लिया। दगा कीता बद किरदारा, शाह घबराया नहीं, शाह घबराया नहीं, लाशां दियां लगियां कतारां, शाह घबराया नहीं, शाह घबराया नहीं। अल्लाह ते मेरे हुसैन ने जड़ा खुतबा दिता है ना, एक जुमला ओ ते एक जुमला शहादत ते मेरा सलाम है ना। मेरे हुसैन फरमाते ने लोगो लेंदे चढ़दे परबा दखना आसमान दे तले जमीन दे उत्ते नजरां मारो, मैं कल्ला तोड़े रसूल दा नवासा हुसैन मौजूद ते मैं आ भी नहीं आया, मैनू बुलाया गया है, मैं बिन बुलाए मेहमान नहीं आना। ए पानी बंद कर छड़े जे किन्ने जुल्म कीते है ना। अल्लाह तर्जमा अल्लाह वाला कर दे अल्लामा साकी साहब, मुझे कूफा वालो मुसाफिर न समझो, मैं आया नहीं हूँ बुलाया गया हूँ, मैं मेहमान बना कर सताया गया हूँ, मैं रोया नहीं हूँ रुलाया गया हूँ। माशाल्लाह माशाल्लाह इधर मारो जी, माशाल्लाह इधर मारो, माशाल्लाह माशाल्लाह माशाल्लाह
زندہ باد تے پھر میں کیوں نہ پیچھے رہ جاواں ہن تسی فیصلہ کرنا ہے نا انہاں بھی نعرہ مارے تو میں بھی تھوڑا جتنا زور لگ کدوں تک بول رہا تے زور پھر بھی لا دیندا خدا جانے کیسی یہ ہے میزبانی 72 پہ ہے بند پانی ہے بند پانی یہ نہر فراتی پہ پیرے لگے ہیں یہ نہر فراتی پہ پیرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں اللہ میرے حسین اندیاں گلاں کر دینے تے سیدی اندر میرے حسین نو شہید کر دیتا جاندا ہے اللہ صبر دی حد مک گئی ہے نہ دھڑ کربلا اندر سر کوفے تو شام بہن وندی جا رہی ہے دھی وندی جا رہی ہے سیدہ سکینہ معصومہ وندی جا رہی ہے پاک زینب سلام اللہ علیہ وندی جا رہی ہے نا تے ابن زیاد نے جدوں میز تے سر رکھا گیا نا تے سوٹیاں مار دے زید بن ارقم کول بیٹھے ہوئے سن ایک روایت اندر ابن انس بن مالک دا نام آندا ہے او آندے نے حیا کر جڑے چہرے تے سوٹیاں پیا ماردا ہے چھڑیاں پہ ہوٹھاں تے ماردا ہے انہاں اکھاں نال میں اکھیں ویکھے میرے نبی سے مکھڑے تے بوسے دیندے سن میرے نبی نہ مکھڑے تے بوسے دیندے سن اللہ او بھائیو ادھر ویکھو نا میرے ال توجہ کرو نا اللہ نہ کرے میں انج سمجھا دوں نا کہ تواڈے گلی اندر محلے اندر بیان مک گیا ایمبولینس آ جاوے نا ڈنڈ بڈی آ جاوے میت آ جاوے کتے زلزلے اندر کتے حادثے اندر کتے روڈ ایکسیڈنٹ کتے موٹر وے کتے حج دے دوران کتے کوئی نہ کوئی بندہ مر جاوے فوت آ جاوے تے ایمبولینس آ جاندی ہے ڈنڈ بڈی آ جاندی ہے سیرن تے ہوٹر وجدے نے گلی محلے والے کٹھے ہو جاندے ہیں رشتے دار عزیز آ جاندے ہیں شیخ صاحب آندے نے ڈنڈ بڈی آ گئی ہے فلانے دی میت پہنچ گئی ہے فلانے دی ڈنڈ بڈی آ گئی ہے او منہ ویکھیے چہرہ ویکھیے آ گئی ہے میت آ گئی ہے نا جڑے ویلے ایمبولینس والے گیٹ کھولتے نے او اگر گیٹ کھولن ایمبولینس والے تے وچوں کلا سر دے دیواں تے قرآن مچ جاندا ہے آندے او ساڈا باقی بندہ کتے گیا وے باقی بدن کتے ہے ساڈی باقی میت کتے گئی ہے کلا سر ہی لے کے آیا ظلم دی انتہا ہے دھڑ کربلا اندر سر شام اندر نیزے تے بولن لے میرے کروڑا سلام ہون کربلا دے شہیداں اللہ سلام ہون آلے نبی نو سلام اولاد نبی نا جب میں کرسی تے بیٹھا سا تے گل صاحب ماشاءاللہ گل کر رہے سن میرا دل کر دے میں بھی حصہ پا دوں اپنی محبت نال جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے سلام عقیدت اسلام محبت پڑھیے تے گل مکائیے جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے سائیں دے نواسیاں نو ساڈا سلام ہووے جنت شہزادیاں نو ہوئیاں استاد جی ہوئیاں نے جہڑیاں وی کربل دی ریت اوتے ہوئیاں نے جہڑیاں وی کربل دی ریت اوتے اونا تلاوتاں نو ساڈا سلام ہووے ساڈا سلام سو دی کو گل کراں تے بند کراں چھڑ دیاں ختم کراں اجازت چاہواں نا سارا دن دھکے نہیں کھانے 10 دن دھکے نہیں کھانے بلکہ کرنا کی ہے میں انہوں نے سلام پیش کر رہا ہاں سلام عقیدت سلام پڑھ رہا ہاں بھولیا نہیں جنانو بھائی جان بھولیا نہیں جنانو سجدہ حسین والا بھولیا
نہیں جنانو سجدہ حسین والا بھولیو نہیں جنانو سجدہ حسین والا میری طرف دیکھنا بھولیا نہیں جنانو سجدہ حسین والا اونا نمازیانو ساڈا سلام ہووے اونا نمازیانو ساڈا سلام ہووے جنت شہزادیانو ساڈا سلام ہووے سائیں دے نواسیانو ساڈا سلام ہووے رب دا قرآن پہ پڑھدا حق دا اعلان پہ کردا تے ختم بیان پہ کردا پارا دوجا سورہ بقرہ فرمایا اللہ نے قرآن اندر وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ علامہ حیدر صاحب ہن تواڈی میں فرمائشی تمیل کر رہا جاندا جاندا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بل أحياء ولكن لا تشعرون اللہ نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ علامہ حیدر صاحب نو سٹ لگی انہاں دے ذوق تے او پچھلیاں گلاں یاد آ رہی ہیں او پرانیاں تانوں نہیں پتہ او سمجھ گئے یا میرے علماء جان گئے ہیں فرمایا وبشر الصابرین اولئک علیہم صلوات من ربہم ورحمہ علیہم صلوات من ربہم ورحمہ وأولئک هم المہتدون وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین سیابا دے ناری اپاں سارے مر دیاں انہاں دی تعلیم تے کنا عمل کر دیاں